أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية سلطان أولياء سبن گزار منبر سلوني سرور مصطفی ابن امی دور حل عطا مهر بو جنما شاہ سوار لا فتا پیشوائے انبیاء اروات الوسطی کلمت الحسنا سیات الاوصیاء حبل المتين لنگر و آسمان و زمین عین اللہ نور اللہ باب اللہ سیف اللہ سبحان اللہ اسد اللہ الغالب غالب على كل غالب مطلوب كل طالب امام المشارق والمغارب نارا حیدری یولی بادشاہ امام المشارق جانم علی ابن ابی طالب نارا حیدری علی بادشاہ باد نبی دے کوئی نہیں آئے اچھا اچھا کچھ بعد بات باد نبی دے کوئی نہیں آیا تسانی سرکار علی دا بعد نبی دے کوئی نہیں آیا تسانی سرکار علی دا بے دو عالم وچ چلدا ہے تے سب کاروبار علی دا جے باد نبی دے کوئی آیا تسانی سرکار علی دا او پیا دو عالم وچ چلدا ہے تے سب کاروبار علی دا جے ایک نارا مار علی دا
نعره حیدری یا علی بسم الله میرا دل لگ پہلے سٹی کلام جناب امام حسین السلام بسم اللہ سرکار دی آمد دا کلام کہ جس وقت میں حسین السلام سرکار دا ظہور ہو گیا تو جناب رسالت ماب نے اپنے سونے پتر کو ہتھ تے جا کے واہ واہ سارے نوں وکھا کے بوسا دے کے نکل کے جڑا قصیدہ پڑھے جناب رسالت ماب بسم اللہ بسم اللہ قصیدہ پڑھی سبحان اللہ کلے وان والا حیدری علی